باپ بھی مر گیا ہے، مر گیا نال مردا کوئی نہیں، پتہ پیچھے لگدا ہے جدا دن بھی اندھیرا لگے تے رات بھی اندھیرا لگے۔ اللہ اتھرو قبول فرمائے، روحانیت ہی بڑی ہے محفل دے اندر۔ ماں باپ بچھڑ جاوے ساڈا راوی دا مقولہ ہے، جنوں لگے کنڈا پیڑ اونوں ہوندی ہے۔ خان صاحبان میرے کول بیٹھے نے، باپ بچھڑ جائے معذرت نال، پھر آخریاں معذرت نال ہو سکتا ہے پترا دی نب جاندی ہوئے، دیاں دی اوکھی نب دیئے۔ میں بات اکثر عرض کرتا ہونا، دی پچھ دیئے باپ دی میت کولوں تے جے جو دیا ہومن ماما دیا دیئے میں بابا مینو دستا سی اس ویڑے وچ اگایا یا نا۔ چٹیاں داڑیاں لے بزرگ تشریف فرمانے، اکھی وس پئیاں قبولیت دی مور لگ پئیے جو لگدا ہے جی میں زارا دے باپے نے کرم دے جانچ ماری ہے، سال ثواب دی محفل سجائی بیٹھے نے۔ میری بات نال اتفاق کو بندہ کرے گا جن دے دل وچ دیاں دا شرم و حیا ہے، جن دی جھولی دے وچ 4 یا 6 سال دی دھی کھیڑ دی رہی ہے۔ پتھر دل دا میں نظام نا، دیاں نکیاں ہوئیں دیاں وڈیاں ہوئیں، دیاں پیکے بوتے ہوئیں، دیاں سورے گھر وچ ہوئیں، دیاں دور ہوئیں دیاں نیڑے ہوئیں، ہر دی دے دل وچ دو خواہشاں دیاں نے۔ میری بات نال اتفاق کرنا، قبلہ قاری صاحب تعید فرمان گے، ہر دی دے دل وچ دو خواہشاں دیاں نے۔ آدھی جے جیندی رہی پیکید ملسی، مر گئی پیکا کفن ملسی، معذرت نال قسمت آئی حسین دیاں دیاں دی، جدا کفن دیواری آئی ہے پیکے مک گئے۔ باپ بچھڑ جاوے ڈاڈی اوکھی نب دیئے، زیادہ دور نہیں جانا، خان صاحبان کول بیٹھے نے، رکھو سر تے قرآن۔ جدو دا باپ مرے آئے پچھو دے بھی اندھیرا لگدا ہے رات بھی اندھیرا۔ میں پہلے بات عرض کر چکیاں، دی اوکھی نب دیئے، آنا یا رسول اللہ میرا باپ بھی مر گیا ہے، میری ماں مر گئی ہے۔ عارف کھڑی نے کیا منظر کشی کیتی ہے، آپ فرماتے نے باپ مرے سائے ننگا ہنگا ویر مر کنڈ خالی، ماما باج محمد بخشا کون کرے رکھوالی، بائی بائیاں دے اے دردی گھندے، بائی بائیاں دیاں باما، باپ سرا دے تاج محمد، ماما ٹھنڈی آچھاوا۔ عارف کھڑی فرما دینے کپڑا پھٹے تے لگے تروپا، دل پھٹے کی سینہ۔ اللہ تعالیٰ خان صاحبان نو حوصلہ عطا فرمائے، اللہ تعالیٰ انہاں دے والد صاحب بھی بخشش و مغفرت فرمائے۔
پچھوں انہاں کولوں کیویں نبھدی پئی ہے اوہی جاندا ہے جدے نال بیتدی ہے آپ فرماندے نے کپڑا پھٹے تے لگے تروپا دل پٹے کی سینا سجنا باز محمد بخشا کی مرنا کی جینا صحابی عرض کردہ سونیا میرا باپ بھی مر گیا ہے میری ماں بھی مر گئی ماں مر جاوے اوہی بندے جان سکتے نے جنہ دیاں ماواں ٹر گئیاں نے جدا بیڑے وچ رکھیاں پیر آواز آوے آئی بسم اللہ میرا لال جدا ماں ٹر گئی ہے پچھوں صداواں بھی مک گئیاں پچھوں سارا نظام ختم ہو گیا ماں مر جاوے اولاد دیوں کی نبھدی ہے میں پھر عرض کر رہا معذرت نال پترا دی بھاویں نب جاندی ہووے دیاں دیوں کی نبھدی ہے اکثر میں عرض کردا ہوندا ماں تے دی دا دکھ سانجا بالکل انتہائی آخری لفظ نے ختم پاک کا سامان لیا ہوندا ماتے دیدہ دکھ سانجا تے معلوم کل دنیا نو دی پیانو دکھ جنی دس دی جویں دس دی اپنی مانو دس دی جویں دس دی اپنی آپ نے فرمایا ماں پیو دی قبراں دا پتہ ہی آندا یا رسول اللہ پتہ ہے آپ نے فرمایا جمعے والے دن جا کے ماں پیو دی قبراں نو ویکھ لویں قبول حج دا ضامن میں محمد سبحان اللہ